منگنی بھی کہندے کہ چاہی دیئے بولے سودرا کہندے کہ اللہ کے اللہ نے قرآن اچھ فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا۔ یہ آیت دے شروع ہے لفظ تبارک برکت دا لفظ ہے۔ اللہ نے دیشے جو برکت اللہ کون ہے تھا نفی کر رہی تھی اللہ نے ساری دنیا دے لوگیں دی، ولییں دی، نبییں دی، رسولیں دی، پیغمبریں دی، پیریں دی، کتب ابدال دی، دنیا دے وڈے وڈے گدی نشینیں دی، وڈے وڈے پہنچے ہوئے سرکاریں دی، رب ارض و سما نے نفی کر دیتی ہے۔ اور اللہ نے مسئلہ سمجھائے کہ برکت صرف ایک ذات کو لوئے جکو اللہ کریم آدن جو ساری کائنات دا مالک و مختار ہے۔ اگر تو اکو مال ہے چا رزق ہے چا اولاد ہے چا فصل ہے چا کاروبار ہے چا برکت چاہی دیئے تا ہکے پروردگار عالم دے کو جھوک کے برکت منگڑی پوسی، کیونکہ اللہ دے سوا بیا کوئی برکت نہیں پیدا کر سکتا۔ ہر چیز ہے چاہ ہر رزق ہے چاہ ہر مال ہے چاہ برکت پامن والا ہے تا کون ہے؟ کون ہے؟ اللہ ہے، اللہ کے علاوہ کوئی نہیں۔ یہ قرآن دی آیت پڑھی ہے، میرا معنی سمجھی ذرا۔ فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدہ، برکت والی ہے او ذات جائیں قرآن تے فرقان نازل کیتے اپنے بندے دے ہوتے ہیں۔ پہلے اللہ نے دیشے کہ برکت والی ہے او ذات جائیں قرآن نازل کیتے، بے مقام تے اللہ کریم نے فرمایا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ تریجا مقام اللہ کریم نے فرمایا برکت والا صرف میں ہوں، میرے سوا کوئی برکت نہیں دے سکتا۔ اللہ کریم نے تریجے مقام تے اپنے آپ کو بابرکت ثابت کیتا تے دنیا دے لوگاں کو دسایا۔ دنیا دے لوگاں دے لکھے ہوئے کلمہ تے کاغذاں نال برکت نہیں اندی، دکان دے دیواراں دے اتے تعویذ لٹکاون نال برکت نہیں اندی، گاجاں گھن کے گاجاں دے تلے جتی دے پولے بتھن نال برکت نہیں اندی، مکان تے کوٹھی تے پلازا بناون دے بعد اپنی کوٹھی دے اتے کنی کو الٹا کر کے رکھن نال برکت نہیں اندی، اپنے معصوم چھوٹے چھوٹے بچے دے اتے جانور دا گوشت دا جیندہ ٹکڑا پھیرن نال بال چ برکت نہیں اندی، اپنی دکان دے اندر ہر مل دا دھواں دیون نال برکت نہیں اندی، لوگو دنیا کائنات دیاں مٹیاں چٹن نال برکت نہیں اندی۔ اللہ نے مسئلہ سمجھایا توڑے مال توڑے رزق توڑے گھر توڑی اولاد توڑے بالیں برکت پامن والا صرف اللہ کریم ہے۔ کون ہے؟ پہلے تے عقیدہ سیکھنا بعد اچ برکت منگی۔ بندے دا عقیدہ ہی نہ ہوئے جو برکت کون دے دے، کہیں ویلے دائیں ودا بھجے تو کہیں ویلے بائیں ودا بھجے تو کہیں ویلے شمال تو کہیں ویلے جنوب، کہیں ویلے مشرق تو کہیں ویلے مغرب، کہیں ویلے اونچی جاتے تو کہیں ویلے جھکی جاتے، نیوا ہو کے برکت ودا منگے۔ حضرات پہلے اگر برکت چاہیے ہی تا برکت دا معنی سمجھ والے اے عقیدہ بنا جو برکت صرف اللہ والوں اندی ہے، اللہ دے سوا بیا کوئی برکت نہیں دے سکتا۔ اللہ فرمائے دے نبی بھی نہیں دے سکتا، رسول بھی نہیں دے سکتا، پیغمبر بھی نہیں دے سکتا، ولی بھی نہیں دے سکتا، پیر بھی نہیں دے سکتا۔ اللہ کریم دے بعد دنیا دے اندر انسان چاہے جیڑا اللہ دا قریبی ہوئے برکت دے خزانے دی چابی دا مالک نہیں۔ اگر برکت دے خزانے دا مالک ہے تو صرف کائنات دا ہکو داتا اور دستگیر ہے۔ اللہ دے علاوہ مسلمان دے مال رزق کے برکت کوئی رکھ سکتا؟ بولو کوئی نہیں رکھ سکتا۔ جنہ نفی ہو گئی ول بندہ در در تے پھر رہے تھے آکے اتھو برکت تے اتھو برکت تے اتھو برکت نانا۔ مالک کائنات نے فرمایا برکت والی ذات صرف اللہ، جو نبی پاک نے بھی جو عقیدہ سکھائے صحابہ کو کہ برکت صرف اور صرف اللہ والوں ہی وے۔
نبی کریم علیہ السلام دی حدیث صحیح بخاری دے اندر موجود ہے. اللہ دے پیغمبر صحابہ کرام دے کٹھے سفر دے اندر راستے دے اندر پانی ختم ہو گئے. آپ نے فرمایا پانی کہیں کہ تھوڑا جہاں بچہ پیا ہوئے تا میرے سامنے گھنا ہو. صحابہ کرام تھوڑا جہاں بچہ ہویا پانی آمنہ دے لال دے سامنے رکھ دیتے نے. اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اپنے ہاتھ جرے ویلے پانی دے اندر پاتے نبی کریم علیہ السلام نے فرمایا حیا علی الطہور والبرکۃ من اللہ. او یارو آؤ پانی ختم ہو چکا سارے دے سارے صحابہ اللہ نے پانی دے اندر برکت پا دیتی ہے. وضو کرنے تا پانی نہیں مکنا, غسل کرنے تا پانی نہیں مکنا. آؤ لوگو تواڈے واسطے اللہ نے پانی دے اندر برکت پا چھوڑی ہے. میرے نبی دے یارن پانی چا چا کے وضو ودے کرندن تا کوئی غسل ودے کرندن تے کوئی پانی پیندے ودن. اللہ دے پاک نبی دیاں نظراں پائے گیاں. صحابہ بڑے خوش و خرمن. اللہ دے نبی نے آواز دیتی, اعلان کیتا. اللہ دے نبی فرمائے او میرے یارو وضو کرن والے ہو, غسل کرن والے ہو, پانی پیون والے ہو, مسئلہ بھی نال سمجھو, عقیدہ بھی نال سمجھو. جیری بات میں دسنا چاہنا ہو سکدے تواڈے ذہن چوے برکت محمد نے پانی وچ پاتی ہے. توجہ ہے مارکا ہو سکدے متا تواڈے یاریں دے دماغ وچ خیال ہوے جو برکت پانی وچ آمنہ دے لال نے پاتی ہے, کیونکہ ظاہری طور تے تا پانی وچ میں محمد دا ہاتھ موجود آ. متا تواڈے دماغ دے اندر خیال آوے جو برکت اللہ دے پاک نبی دے ہاتھ دے اندر ہے. صحیح بخاری دے الفاظ ہیں آمنہ دے لال نے مسئلہ سمجھایا, عقیدہ سمجھایا, برکت دا معنی تے مطلب سمجھایا. اللہ دے نبی فرمائے والبرکۃ من اللہ. او لوگو جرے جرے پانی نال وضو ودے کریں دے ہو تا غسل ودے کریں دے ہو. ای پانی اچ میں آمنہ دے در یتیم نے برکت نہیں پاتی, بلکہ ای پانی اچ میڈا تا صرف ذریعہ تے سببا, میں تا صرف ہاتھ پاتے دعا اللہ کریم کے کیتی ہیں. والبرکۃ من اللہ, تو ای تھوڑے پانی اچ ڈھیر برکت پاتی ہے تا صرف پروردگار عالم نے پاتی ہے. کیسے سمجھ آئیے عقیدہ بنا برکت کی ڈوندی ہے. جیندہ اے ذہن ہوئے جو برکت اللہ والوں ہے او سجے کھبے ونجن دیاں کوشاں نہ کرے سی. او کہیں کنے کلمہ نال عبارتاں تے تحریراں نہ لکھوے سی, دنیا دے درباراں دیاں مٹیاں نہ چٹے سی. اوندا عقیدہ ہو سی برکت دیون والا اللہ کریم ہے. اللہ فرمے دے میں برکت پیدا کرن والا, صحابہ کرام دے معاملات چی میں برکتاں پاچاں تے نبییں تے رسولیں دے معاملات چی میں برکت پاتی ہے. اللہ فرمے دے جتنا نبی تے رسول تے پیغمبران او بھی اپنے ہر کام میں برکت منگ دیان تا میں اللہ کریم کے منگ دیان. حضرت نوح علیہ السلام نے جرے ویلے کشتی تیار چا کی تھی, اللہ کریم نے فرمایا میرا پیغمبرہ کشتی تے تیار ہو گئی ہے, آپ بھی بائے ونج تیاریں کو بھی ملا. جرے ویلے بائے ونجے توال برکت کو پار پچاون دی, این کشتی کو پار پچاون دی برکت دی دعا تائیں میں اللہ دے سامنے کرنی ہے. اگر دعا کرے سے تا میں پار پچاون دی برکت پیساں, اگر تین دعا نہ کی تھی تا میں برکت نہ پیساں. اللہ نے خبردار کر دیتا اگرچہ تیرے 950 سال تبلیغ دین, اگرچہ تو ثانی آدم ہیں, اگرچہ میرا پیغمبر ہیں, متا سمجھے میں نبی ہاں میں رسول ہاں. اگر تین اپنے بیڑے تے اپنی کشتی کو پار کراونا ہوئے تا پار کراون دی برکت دی دعا میں اللہ کریم کے کریں. ایدہ مطلب ہے بردے بیڑے کو تارن والا صرف اللہ کریم
کریم ہے، تردیں کو بوڑن والا صرف اللہ کریم ہے۔ اگر چاہوے تا نبی نوح علیہ السلام دا بیڑا پار چا کرے، لیکن بیڑے کدا پار ہوندے رہنا جداں بندہ بیڑے تے کشتی دے اندر بہ کے اللہ کولو پار ہون دے اندر برکت دی دعا چا کرے۔ اللہ پاک نے فرمایا میرا پیغمبر آکھ جی میرا اللہ او میرا نوح پیغمبر تو آکھ۔ حضرت نوح علیہ السلام آدھے بیٹھن وَقُرْ رَبِّ أَنزِلْنِي مُنزَلًا مُبَارَكًا۔ حضرت نوح علیہ السلام دا عقیدہ جو مبارک ذات صرف اللہ کریم دیئے۔ مبارک دا معنی برکت پاون والا، مبارک دا معنی برکت دیون والا، مبارک دا معنی برکت پیدا کرن والا۔ وَقُرْ رَبِّ أَنزِلْنِي مُنزَلًا مُبَارَكًا وَأَنْتَ خَيْرُ الْمُنزِلِينَ۔ اللہ پاک نے فرمائے حضرت نوح علیہ السلام بھی بیڑے وچ بے کے دعا بیٹھا کریں دے، اللہ پاک کا میرے بیڑے دے اندر برکت صرف ہوتا ہے اللہ پاک نے پاؤنی۔ لوگوں برکت نے من والا کون ہے؟ بولو اللہ دے سوا، اللہ دی قسم ہے کہیں در تو برکت دی خوشبو نہیں آ سکتی ہے۔ دنیا دا کوئی ہستی تے کوئی ہو جیاں بندہ دکھا جہاں دعویٰ ہوئے میں برکت پیدا کر سکنا، یہ جہاں کوئی جات مقام دکھا جرے مقام دے اتے دعویٰ ہوئے جو تے کو برکت ملوے سی آتے کو عقیدہ کھڑا سمجھے نا۔ اگر چاہدیں تیرے مال چ برکت آوے، اگر چاہدیں تیرے رزق چ برکت آوے، اگر چاہدیں تیری فصل چ برکت آوے، اگر چاہدیں تیری اولاد چ برکت آوے، اللہ دے پاک نبی نے عقیدہ سمجھائے جتنا بھی برکت دی لوڑ پوی تا صرف پروردگار عالم کے منگیا کر، اللہ دے علاوہ کوئی برکت نہیں پیدا کر سکتا، اللہ دے علاوہ کوئی ہو جیاں نہیں جرا تیرے این نعمت تیرے کام چ برکت جا پاوے۔ اللہ دے پاک نبی غزوہ خندق کے شامل ہیں۔ کیرا غزوہ؟ بولو خندق۔ اور ہی غزوے دا دوجا نام ہے غزوہ احزاب۔ ہکے غزوے کو غزوہ خندق بھی آکھیا ویندے اور غزوہ احزاب بھی آکھیا ویندے۔ خندق دا معنی ہے کھدائی۔ این غزوے دے اندر نبی کریم نے دا صحابہ کرام دیاں ٹولیاں بنا دی چاہن۔ حضرت سلیمان فارسی رضی اللہ عنہ دے مشورے دے مطابق جو خندق کھودی ونجے دا صحابہ کرام دے ذمہ ہا بے تساں دا فٹ تلے تا دا فٹ لمبی چوڑی خندق کھٹو۔ نبی کریم بھی دا صحابہ کرام دے اندر شاملان، ایک ٹولے چ آپ بھی شاملان۔ این واسطے غزوے کو خندق دا غزوہ خندق آکھیا ویندے۔ غزوہ احزاب این واسطے آکھیا ویندے، احزاب حزب دی جمع ہے۔ حزب دا معنی ایک گروہ تے احزاب دا معنی بہت سارے گروہ، بہت سارے گروہ کافریں دے، یہودیاں دے، مشرکیں دے کٹھے تھی کہ مدینہ منورہ دے اتے حملہ کرن دا ارادہ کر کے مدینہ دے قریب پہنچے ہیں، جس دی وجہ تو اس نو غزوہ احزاب بھی آکھیا ویندے۔ نبی کریم علیہ السلام آپ بھی کھڑے ہوئے نا، صحابہ کرام بھی خندق کھڑے کھٹے ہیں نا، بھوک پیاس کے نبی پاک بھی نڈھال تے صحابہ بھی نڈھال، حتیٰ کہ صحابہ کرام نے اپنے پیٹیں تے پتھر چا بدھے۔ آخر کار مشورہ ہویا اللہ دے نبی کو جل کے درخواست کرو جو تھوڑا جیاں ریسٹ دا، تھوڑا جیاں آرام دا وقفہ ہوئے تاکہ گھر منجیجے کو کھا پی اویجے۔ اللہ دے پیغمبر دے کول گئے، اپنے چادرہ ہٹا کے پیٹ دکھائے، پیٹاں دے اوتے پتھر بدھے ہوئے ہیں۔ یا رسول اللہ اسا پتھر بدھ کے اپنی چیل تے کانڈ کو نوایا ہوئے ہے تاکہ جیرے ویلے جسم دا اتو والا حصہ پیٹ دے اوتے وزن بن کے اسی تا میدے کو تقویت مل سی، اسا تاکہ کچھ دیر واسطے وقت گزار سکوں۔ یا رسول اللہ پتھر بدھے ہوئے ہیں، اجازت دیتی ونجے ریسٹ دی، اجازت دیتی ونجے گھر ونجن دی۔ امام اعظم امام کائنات آمنہ دے لال عبداللہ دے چن سرکار مکہ و مدینہ شفیع المذنبین رحمت للعالمین حضرت رسول اللہ نے صحابہ دی عاجزی ڈٹھی، صحابہ دی درخواست سنی، صحابہ کرام دے پیٹیں دے اتے پتھر ڈٹھے۔ امام اعظم نے، امام انقلاب نے، امام کائنات نے اپنی چادر ہٹائی تو محمد الرسول اللہ نے اپنے پیٹ تے دو پتھر بدھے ہوئے آنا۔ ایکو آدن لیڈر تے ایکو آدن کمانڈ۔
جدہ ہر حکمران اس طرح دی حکومت تے حکمرانی کرے سی اللہ کریم انشاءاللہ پوری زمین تے اسلام دا انقلاب پیدا کر دے سی. ایک نہیں دو پتھر صحابہ کرام دیاں درخواستاں تلے رہ گیا جو جیرے نبی دے سامنے اس آ کے مسئلہ پیش کیتے ہو تا دو پتھر بدے ہوئے. نبی کریم علیہ السلام صحابہ کرام لیکن انہیں کیا جو ڈاڑھا کلمہ پڑھے سے تدا بس جنہ کلمہ پڑھیں دے وقت دا آکھن منی دا رہے وقت لگے گئے تو ذوق شوق نال محنت شروع کر دیتی نے. نبی کریم علیہ السلام نے جیرے ویلے پیڑ دے ہوتے ہیں صحابی رسول دیاں نظراں پیاں جو آمنہ دے لال اپنے پیڑ تے دو پتھر بدے کڑن. نبی کو تو ویسے عام لوگیں کو زیادہ طاقت ہوندی ہے صحابی رسول ایستا ایستا گھر قریب آئی میں چھپ جیں گھر لگا گئے وانی کہ اپنے گھر والے کھوا دے کوئی کھاون پیون دا انتظام کر چلو بھی آئی کچھ نہ تے 4-5 بندے دا انتظام کر. وہ جرا چھوٹا جہاں لیلا کھڑے تھی آؤ کو میں زبچہ کر نہ بس تو انتظام کر تھوڑی دیر دے بعد بھی آئی کچھ نہ تا در یتیم آمنہ دے لال پہ کرے حسن و جمال کو ساڑھ کے تکھوے سونچا جنا کمانڈ تا لیڈر کمانڈو تا لیڈر جنا جڑے ویلے سیر ہو کے بیٹھا اسی تا کام چنگا تھی سی بل او کملی بیچاری جلدی کھانے دا انتظام شروع کر دیتا. نبی کریم علیہ السلام دا صحابی ایستا آیا آ کر کے میرے پیغمبر دے کان دے اندر آدھے اللہ دے رسول تواری میرے کے دعوت ہے تو ساؤ پہ بے شک نال دو چار بے سپاہی دو چاری میں سپاہی رلاؤ چا اساں 200 وقت تک روٹی نہیں سے کھندے جب تک مہمان اٹھی کی نے کھانڈ نہ دکھاوے بیٹھے ہیں روٹی لاتی ہے سکھ موئی ہے روٹی وہ کیوں کہ مہمان اٹھ سی تو کھوسوں حالانکہ ظالم کو پتہ نہیں چاہے مہمان نے لقمہ بھان کے کھاتا چاہتے اللہ نے رزق کے برکت باندھے ہوئی ہے. نبی کریم علیہ السلام کام نے ہولیے بتا دے 1400 صحابہ کام پہ کرن اللہ دے پاک نبی تواری میرے کے دعوت توارے واسطے انتظام کیتا ہوئے جیرے ویلے صحابی حضرت جابر رضی اللہ تعالیٰ نو دعوت دے کے پشتے تھے آمنہ دے لال نے سارے صحابہ کو جمع چا کیتا سارے صحابہ آوائیں نبی کریم نے سجا چا اجاں جابر کھڑے تھیا 4-5 بندے نہ آکی کھڑے. نبی کریم علیہ السلام نے فرمائے میرے صحابہ کئیہاں خدا جہاں سٹو تساں سارے دی جابر نے مہمان نوازی تیار کی تھی ہوئی. جابر دا ایک ساتھ اتے تے ایک تلے جے توں میں جابر دی جاتے ہوں ساکھواں توں جانتے تیرا کم جاڑے ایویں یا کوئی نہ لیکن حضرت جابر میرے پیغمبر دا کلمہ پڑھی کھڑا منی کھڑا یقین از جو رسول اگر آدھا پہ تو رسول کو پتہ ہونے جو کیرے طریقے نال انہاں دی مہمان نوازی کرنی ہے. حضرت جابر بھجدا دوڑدا رکدا اپنے گھر دے اندر پہنچا تے گھر والی کو آدھے کملیے کیا بنیا وہ آکھن لگی میں کھانا انتظام پہ کرنی ہوں کتنے بندے دا کہ 4-5 بندے دا اوہ کے وال کیا بنسی اللہ دے پاک نبی نے 1400 صحابہ کو اعلان چکیتے سادہ کیا بنسی. حضرت جابر دی بیوی کیا جواب دے دیئے رب کعبہ دی قسم ہے جدہ تیرے میرے گھر دے اندر دینداری ہو سی تا تیری میری بیوی دے اندر بھی اللہ دی ذات دا توکل ہو سی. اے جابرہ تائیں 4-5 بندے نہ کھے جیا میں 4-5 دا کھے اچھا رسول جانے تے ہوں دا کم جانے آمنڈے سادہ یقین ہے اللہ کریم برکت ایسی پیسی جو سارے خزانے تے کھانے تے دعوت دے اندر کمی نہیں آمنی. اللہ دا پاک پیغمبر کمانڈ کریں دا ہویا اندہ پہ پیچھو 1400 صحابہ بھی نالن کئیہاں خدا جہاں سٹ کے اندے پہن میں کھلا سا جابر دی خوش نصیبی دا کیا عالم ہو سی جتا عشرہ مبشرہ بھی مہمان بن کے اندے پہن جتا ساری دنیا دا سردار بھی مہمان بن کے اندہ پہ جتا سارے صحابہ جہاں دے بارے اللہ نے راضی نامے دے سرٹیفکیٹ عطا چا فرمائے اللہ نے جنہ دے ہوتے جنت واجب چا فرمائی. حضرت جابر تے خوشی ہے جماونے چ نہیں اندہ اللہ دے نبی اگو انت صحابہ پیچھو نبی کریم فرمائے جابر گھبرا نہ پریشان نہ تھی ایویں کر
جڑے ویلے ہانڈی بن ونجے ہانڈی میرے سامنے آ کے رکھ دیویں تے جڑے ویلے روٹیاں دا اٹا بن ونجے وہ اٹا بھی میرے سامنے آ کے رکھ دیویں صحیح بخاری دی حدیث ہے حضرت جابر ہانڈی چا کے آ گئے اٹا چا کے آ گئے اللہ دے پاک پیغمبر نے اپنا ہاتھ اٹے دے نال لایا اور لعاب پاتی سالن تے ہانڈی دے اندر تے اکھاں آسمان دو کیتے کیا ضرورت ہے اتیں دیکھن دی تے کو میں کو مسئلہ سمجھایا ویندا پے اتیں تاں دے دا پیاں جو برکت اتو اندی ہے نہ تے اتیں نہ بیٹھا دیکھیا میرا پاک پیغمبر آکھے آجا میرے ہتھاں دے اندر برکت ہے میری مرضی میں کہیں کو ڈھیر دیواں میری مرضی میں کہیں کو تھوڑا دیواں میری مرضی میں کہیں کو زیادہ دیواں میری مرضی میں جے کو جتنا دیواں اللہ دے پاک نبی نے ہاتھ پاتا ہاتھ پا کے اتاں ڈٹھا تے اللہ کریم دی بارگاہ وچ حضرت جابر آدن میں دیتا بیٹھا میرے رسول دے اکھاں وچوں لہراں پیاواں جن آنسوں دیاں اللہ دے نبی دی داڑھی پوس گئی ہے تائیں تے آج تک رومنا منہ ہی نہیں بنایا برکت کے دعاوے اللہ دے سامنے رننا نہیں تا برکت کے دعاوے تائیں کدیں رات دی تاریکی چٹھی کے برکت دا سوال ہی نہیں کیتا تا برکت کے دعاوے اللہ دی قسم برکت اللہ والوں اندیے اللہ اون ویلے برکت پیندے جرے ویلے اللہ دی بارگاہ چ برکت دا سوال کیتا ونجے اللہ دے نبی اتیں ڈٹھا اللہ جے آج تائیں جابر دے کھانے چ برکت نہ پاتی تے 1400 صحابہ دے عقیدے دے اندر کمزوری آ سکدی ہے اللہ تو ہی برکتاں پاون والا اج جابر دی ہانڈی چ برکت چپا ای تو پتہ لگ دے ساری دنیا دا سردار ساری دنیا دا پیغمبر ساری دنیا دا امام ساری دنیا دا رہنما ساری دنیا دا رہبر ساری دنیا دا پیشوا اگر برکت دی لوڑ پئی اس تک کہندے کے سوال بیٹھا کریں دے اللہ دے سامنے اپنی جھولی بھی پھیلائی بیٹھے اکھاں وچوں آنسوں بھی وہیندا بیٹھے اتے اللہ دی بارگاہ چ برکت دا پلو وچھیندا بیٹھے اتے برکت دا سوال بیٹھا کریں دے عقیدہ سمجھایا ویندا پے ہانڈی وچ برکت دی لوڑ پوی تا اللہ پاک کے برکت دا سوال کیتا برکت کون پیندے بولو اللہ دے سوا کوئی بولو کہیں دے ہاتھ دا لکھیا ہویا تویز بچے دے اندر برکت پاونی ہے تا دھاگے پڑھ کے اون دی بائیں چ بدھن نال برکت نہیں اندی اللہ دی قسم سارے اپنے عقیدے ختم کر عقیدہ بنا اللہ دے ماں سوا کوئی نہیں برکت پاون والا اللہ ہی برکت پاون والا اللہ دے پاک نبی صحابہ بیٹھے ہوئے ہیں حضرت جابر سالن پا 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 کے دیندا ہے روٹیاں پک جان گئے صحابہ کھندے گئے 1400 صحابہ حضرت جابر دی ہانڈی تے سالن کھا گئے روٹی بھی کھا گئے سارے صحابہ اٹھی کے ونجن لگے تھے آمنہ دے لال نے فرمایا جابرہ جی اللہ دے نبی ذرا جھاتی پاوا ہانڈی دے اندر ذرا جھاتی پاوا روٹیاں لے اٹھے دے اندر حضرت جابر بھجدہ آیا اللہ دی قسم جا کے آدھا مسلمانو حضرت جابر نے جیرے ویلے اپنی ہانڈی دا اتلا ڈھکن ہٹایا ہانڈی دے اندر پورے دا پورا لیلا پکیا ہویا اویں دا اویں پیا ہویا ہاں لگدا ایویں ہاں جی میں ایک بندے بھی تو کھانا نہ کھادا ہوئے حضرت جابر دے خوشی کنے اکھی میں چوی آنسوں آ گئے اللہ دے نبی فرمائے جابر مبارک کو بھی آسمان تو برکت آئیے تیرے رزق دے اندر حضرت نبی کریم نے حضرت جابر کو مسئلہ بھی سمجھایا تیری ہانڈی تے تیری دیگچی دے اندر برکت میں نے اللہ کریم نے پاتی ہے اور لوگوں میں بھی عقیدہ کڑا سمجھے نا ہر مل دے دھوئے ڈیوان نال برکت نہیں اکثر دکان تے بیٹھے ہونے ہیں اکثر آگن و مار کا دھواں لائی ودے ہونے $5 پہ دے ہو سے میں پوچھے وہ کیا ہے یا کس برکت بندی ہے دکان ہے تو کئی مار کا دا کیا جرے ویلے ہر مل دا دھواں دکان ہے چلا گوانجے ہزاریں دے نوٹ بھی دیندن جو انہیں دا عقیدہ ہے انہیں برکت ہر مل دے دھوئے نال اندی ہے برکت اندیے تھے اللہ والوں اندیے اللہ دے ماں سوا کوئی برکت نہیں پا سکتا اس قسم دے ڈھیر سارے واقعات نبی کریم علیہ السلام دے کولو حضرت انس دی اماں حضرت انس چھوٹا جی ہاں چاہ کے آئی اللہ دے نبی
دعا کرو اللہ میرے انس کو برکت دے وے. نبی سے دعا کی تھی این سیا کہ اللہ دے نبی میرے انس سے برکت چا پاؤ. انہاں لوگاں دا عقیدہ جو برکت منگڑی پوسی اللہ دی بارگاہ وچ. یا رسول اللہ دعا کرو دعا کرو. ایندا مطلب ہے کہ برکت واسطے رب دے سامنے دعا کرنی بندی ہے. اللہ دے نبی دعا کی تھی اللہ انس دے مال وچ انس دی عمر وچ انس دی جان وچ برکت پا. اللہ نے والے انجی برکت پاتی. لمبی ساری عمر اللہ نے دیتی ول بال بچے اللہ نے اتنا دیتے پوتر دھیری پوترے پوتر نواسے سارے کو ملا کے 180 دے قریب ان دی اولاد بنی. اللہ نے برکت پاتی. نبی کریم فرمائے انس دے مال ریس کے کائیں برکت پاتی. بولو کائیں پاتی؟ اللہ نے. حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ آ کے آدن یا رسول اللہ 10 مہینے تواری میں خدمت کی تھی اساں بھیرا میں کھو ونجن کھو جرا میڈے حصے جو کنواں تے کھو آئے نا او کوڑے تے کڑوے پانی دے میرے بھیرا میں کو تانا مرندن ہمسائے تانا مرندن. انس جرا تیرا کنواں تے کھوئے تو کوڑا ہے. یا رسول اللہ کہیں طرح میں میڈا کنواں پانی والا میٹھا ہو ونجیا. آپ نے فرمایا میں کو کہیں ملے گھن جو لیں اپنے کنویں تے. اللہ دے نبی گئے آپ نے کنویں دے اندر لعاب پاتی تے ڈٹھا آسمان دو. فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا. اے برکت والے آتا ہیں برکت پاونی ہے. حضرت انس فرمائیں پورے مدینے دے اندر جتنا میں انس دا کنواں مٹھا ہا کہیں دا اتنا مٹھا کنواں ہا ہی کہنا. آنکھو برکت پاون والا کون ہے؟ بولو برکت پاون والا کون ہے؟ اللہ دے سوا کوئی نہیں جرا برکت پاوے. ہی واسطے عقیدہ پکا وال جرے ویلے اللہ دے کولو عقیدہ رکھسیں وال منگسیں بھی صحیح. اللہ فرمائے دے میرے سوا بھی کوئی برکت نہیں دے سکتا. اگر تے کو مال چ رزق چ برکت چاہیے تو میں اللہ دی بارگاہ چ برکت دا سوال کر. نبی رسول بھی سارے آدے ہیں اللہ کریم برکت پاون والا ہے. حضرت عیسیٰ علیہ السلام اپنی قوم دے سامنے آدے کھڑے نا. آدے کیا کھڑے انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا وجعلنی مبارکا اینما کنت واوصانی بالصلاة والزکاة ما تم تو حیا. عیسیٰ علیہ السلام کھڑے آدن یہ مردیں کو زندہ کرنا اندھیں کو سجاکا کرنا. عیسیٰ علیہ السلام کو اللہ سے معجزات عطا کیتے ہیں ٹھیک ہے نا. بل انہاں دی وضاحت پہ کریں اے جیرے بھی سارے کام کریں نا میں کوئی اللہ نہیں خدا نہیں بلکہ انی عبد اللہ میں اللہ دا بندہ. اے کام کیوں کریں نا کیونکہ میرے اللہ کریم نے میں کو کتاب عطا کی تھی تے اللہ نے میں کو نبی بنائے تے سارے کام میرے ہاتھوں کیوں تھی نا. وجعلنی مبارکا میرے ہتھیں دے اندر برکت میرے اللہ کریم نے پا چھوڑی ہے. اللہ نہ پاوے میں اندھیں کو سجاکا نہ کر سکدام. اللہ برکت نہ پاوے میں موئے کو زندہ نہ کر سکدام. اللہ نے میرے ہاتھ دے اندر برکت پاتی ہے. وجعلنی مبارکان. اللہ کریم نے فرمائے نبی رسولیں دے ہاتھاں دے اندر بھی برکت پاون والا کون ہے؟ بولو اللہ دے علاوہ کوئی نہیں برکت پیدا کر سکتا. جنا بھی برکت دی ضرورت ہوئی اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے مسئلہ سمجھایا. برکت اللہ کریم دی بارگاہ چ لیکن برکت مل سی کیویں؟ دس چھوڑا سن دے بیٹھے ہو. برکت اوسی کیویں مل سی کیویں؟ مرضی اپنی کیتی نہ میں برکت نہیں آ سکتی. کیویں اوسی؟ شرطاں کچھ اللہ کریم نے بیان فرمایا. اللہ کریم نے کچھ طریقے ذکر کیتے وہ طریقے دساں تے بات ختم غور چا کر. میرے اللہ کریم نے پہلا طریقہ دسا. اللہ فرمائے دے برکت چاہیے اگر مال چ رزق چ اولاد چ کاروبار چ زمین دے اندر تے پہلی تیرے اندر عادت تے صفت ہونی چاہیے. اللہ پاک کا کیری صفت
فرمایا ولو ان اہل القرى آمنوا واتقوا لفتحنا علیہم برکات من السماء والارض. یہ پہلا طریقہ ہی برکت کیویں اوسی چاہندے ہو برکت ہوے تا کیویں اوسی سنی ذرا. اللہ فرمائے دے جے وسطی والے اہل القرى، قرا دا معنی وسطی، وسطی والے گھر کیا کرن؟ آمنو ایمان پکا ہونے، واتقوا تے ہر موڑ تے میں اللہ کے درجے درجے زندگی گزارن، ایمان بھی ہونے تے درجے درجے زندگی بھی گزارن. تو اللہ انعام کیا دے سے؟ اللہ فرمائے دے لفتحنا البتہ اساں کھول دے سوں علیہم انہاں ایمان آ جاتے ہیں تو انہاں ڈرن والیاں تے برکات من السماء والارض، آسمان دے برکت دے دروازے بھی اساں کھول دے ونن تے زمین دے سارے برکت دے ذریعے اساں حل کر دے ونن. اگر ایمان پیدا چا کریں اپنے دل والی کوٹھڑی وچ رب دا ڈر پیدا چا کریں، اللہ فرمائے دے ایڈو کم کالا کرے، گورا کرے، وڈا کرے، چھوٹا کرے، آلہ کرے، ادنا کرے، عربی کرے، اجمہ کرے، اللہ فرمائے دے میرا وعدہ ہے تو رنا اللہ فتحنا علیہم برکات من السماء والارض. اللہ فرمائے دے ایمان تے تقوی تیرے ذمے تے تیرے مال تے رزق جو برکت عطا کرنے ون میں اللہ کریم دے. سمجھ آ گئی ہے برکت کیویں مل دیا؟ کو ایمان ہونا چاہیے. کیا ہونا چاہیے؟ مختصری میں نمبر 2 تقوی ہونا چاہیے ول برکت ہو سی. تے نمبر 3 اللہ فرمائے دے جیندا میری کتاب قرآن نال تعلق جوڑ ونجے تو میں اللہ کریم برکت پیدا کر دینا. کہندے نال دنیا دے کتابیں نال تعلق نہیں بناونا، مولوی دے لکھے ہوئے کتابیں نال تعلق نہیں بناونا، اللہ دی کتاب قرآن نال تعلق بنا. جائے قرآن نال تعلق بنائے اللہ نے سائنسدان بنائے، جائے قرآن نال تعلق بنائے اللہ نے حلال حرام دسایا، جائے اللہ دے قرآن نال تعلق بنایا اللہ نے عزت عطا فرمایا. اللہ فرمائے دے قرآن برکت دا ذریعہ آئی. صحیح مسلم دی حدیث ہے اللہ دے پیغمبر فرمائے جیرا بندہ گھر وچ سورۃ البقرہ دی تلاوت چا کرے اللہ کریم سورۃ البقرہ دی تلاوت دی برکت نال ایندے گھر دی حویلی اندر ایندے مال تے رزق دے اندر اللہ کریم نے برکت پیدا کر دے. بقرہ کو پڑھی رکھسو تو برکت ہو سی، جے بقرہ کو چھوڑ دے سو تو برکت ختم ہو ویسی. ایمان پیدا کر، تقوی پیدا کر، برکت ہو سا. نمبر 2 قرآن برکت دا ذریعہ ہے. قرآن ہاذا ذکر مبارک. اللہ فرمائے دے جڑا ذکر تیرے دو ہتھاں دے اندر ہے، اے دو گتیاں دے درمیان 30 بارے تے میرے احکامات تیرے کولو سامنے ہیں. اللہ فرمائے دے اصل میں مبارک بنا کے بھیجے، برکت دا ذریعہ بنا کے بھیجے. ایکو پڑھتا ونج تے میں اللہ تیرے رزق وچ تیرے کاروبار وچ برکت پیدا کر دے ساں. ایندا مطلب ہے نمبر 1 کہ ایمان ہوے تے برکت اندی ہے، تقوی ہوے تے برکت اندی ہے، قرآن نال یاری ہوے تے برکت اندی ہے. کیا سمجھ آئیے؟ اساں تو کریں قرآن دی تلاوت نہیں کی تھی برکت کے ہو سی. قرآن پاک پڑھو برکت ہو سی. نبی کریم علیہ السلام نے فرمایا البرکت ما اکابرکم، مستدرک حاکم دی حدیث ہے. فرمایا اپنے اکابر تے وجیں دی عزت احترام کی تھی کرو کیونکہ وجیں دے احترام کرن نال برکت اندی ہے. کیا فرمائے نے؟ وجیں بزرگیں دا ادب احترام کرن نال کیا اندی ہے؟ برکت. تجربہ ہی وے جڑا بندہ وجیں دے کو جی جی کی تھی راوے، بزرگیں دا ادب احترام کی تھی راوے، اللہ تعالیٰ برکت پا رہے ہیں. فرمایا سادے وچوں بندہ ہے ہی کہنا لیسا منا من لم یرحم صغیرنا ولم یوکر کبیرنا. جڑا چھوٹیاں تے شفقت نہ کرے، وجیں دی عزت نہ کرے، اوندا سارے نال تعلق ہی کہہ نہیں، اوکوں آکھو تیرا سارے نال کوئی واسطہ ہی کہہ نہیں. ایندا مطلب ہے جڑا بندہ بزرگیں دا ادب احترام کرے اللہ تبارک و تعالیٰ برکت دے. نمبر 1 ایمان پیدا کر برکت ہو سا، تقوی پیدا کر برکت ہو سا. نمبر 3
جڑے ویلے بندہ بزرگیں دا ادب احترام کرے تا برکت اوسی، جڑے ویلے بندہ قرآن نال تعلق بناوے تا برکت اوسی۔ اے برکت دے ذریعے اگر چاہندے ہو مال چ رزق وچ برکت آوے، نمبر 5 ایک دوجے دی خیر خواہی کر، اللہ برکت پیسی۔ جڑا بندہ کہیں دی خیر خواہی نہ کرے، نبی سین دی بخاری دی حدیث ہے کہ دو وپاری وپار کھڑے کریں دے ہومن، لین دین کرن، ایک دوجے دی خیر خواہی دی نیت ہومنے تا بورے کا لہما، صحیح الفاظ صحیح بخاری دے بورے کا لہما، اللہ کریم انہیں دوہائیں دے سودے جو برکت پا لیں دے۔ اگر انہیں دوہیں ایک دوجے دی خیر خواہی نہ کی تھی تو اللہ انہیں کو برکت اٹھا گن دے۔ برکت کوئی کام میں کوئی مسئلہ ہے کوئی معاملہ ہے، خیر خواہی دا جذبہ رکھ، اللہ برکت پیسہ، بزرگیں دا ادب کر، اللہ برکت پیسہ، بزرگیں دا احترام کر، اللہ برکت پیسہ۔ نبی کریم علیہ السلام نے یہ سارا چیزاں ذکر کر کے مسئلہ سمجھایا۔ اگر برکت دی ضرورت ہی وے تے مسئلہ پکاؤ، جو برکت دے والا کون ہے؟ بولو کون ہے؟ اللہ دے سوا کوئی نہیں دے سکتا۔ ایمان ہو سی تا برکت ہو سی، عقیدہ کامل ہو سی تا برکت ہو سی، توکل علی اللہ ہو سی تا برکت ہو سی، بزرگیں دا ادب احترام ہو سی تا برکت ہو سی، جڑے ویلے قرآن نال تعلق ہو سی تا برکت ہو سی۔ آخری بات نبی کریم ایک نمبر دعا بیٹھے کرنے ہیں، اللہم اللہم اے اللہ بارک لے امتی فی بکورہا، مسند احمد دی حدیث ہے، یا اللہ میری امت دے سویرے والے ٹائم وچ برکت پا۔ کیڑے ٹائم وچ؟ بکور بکر بکر بکرا بکرا انشاءاللہ جڑے عربی لوگ جان دین سویرے انشاءاللہ بکور ہاں، اللہ میری امت دے فجر والے ٹائم وچ برکت پا۔ حضرت جڑا بندہ سوت میں تو والا اٹھے ہی 7-8 بجے جلے سورج طلوع تھی چکا ہوئے، اون دے مال رزق وچ برکت کیڑو ہوسی؟ برکت اون دے مال وچ ہوسی جو نبی سین دی دعا ہے فجر دے ٹائم وچ اللہ برکت نازل کر۔ جڑا فجر دی برکت والے ٹائم کو پیسی اللہ اون دے مال رزق وچ برکت پیدا کرے سی۔ فجر نال اٹھی کے جلدی اٹھی کے نماز پڑھن دی عادت بنا، کیونکہ فجر دے ٹائم وچ اللہ نے برکت پیدا کیتی ہوندی ہے۔ اللہ تو دعا ہے اللہ پاک اساں سارے مسلمانوں دے مال رزق وچ برکت عطا فرماوے۔ عید الاضحیٰ انشاءاللہ قریب ہے، قربانی سب تو پہلی درخواست ہے کہ اگر کہیں ساتھی نے اجتماعی قربانی حصہ رلاونا ہوئے تو مرکز توحید دے دفتر آ کے رابطہ کرے۔ انشاءاللہ 8000 روپیہ فی حصہ مقرر کیتا گئے، کئی ساتھی اگر اجتماعی قربانی حصہ رلاونا ہوئے۔ دوسری گزارش ہے کہ اے تساں دے پہ اسو مسجد دا رنگ دا کام شروع تھیا پہ، کوئی ساتھی ایسا جرا رنگ گھن دے وے، نقدی پیسے دی ضرورت کہیں نہیں۔ مدارس تے مساجد دے جڑے کام ہیں، رنگ دا کام ہوئے تعمیر دا کام ہوئے، او نہیں رک دے راندے، لیکن اگر اساں تساں محروم تھی گی ہو سے تو ساری اپنی بد قسمتی تے شومی ہو سی۔ اے مسجد دا رنگ ایویں والا مسجد جہاں جہاں دیوار ہیں، میں کو قاری صاحب دسیں دے پہن کہ اساں تلے ٹیلے یا سلہاں لاوڑیں ٹیلاں لاوڑیں باہر سہنے چی ٹیلاں لاوڑیں، اے تساں احباب شروع تو اسلام دے نا تے اللہ دی ذات دے نا تے خرچ کریں دے اندے ہو۔ مزید سارے احباب بزرگیں بھرامیں کو درخواست ہے کہ تساں اپنا تعاون جمع کراؤ، یہ ساتھی تواڈے سامنے پھر دے پہن، کوئی ساتھی ایسا نہ ہوئے جرا پشتے رہوے۔ اگر کوئی ساتھی اپنے ذمہ گھن دے کہ میں رنگ گھن دے ساں یا میں بیلی ٹیلاں گھن دے ساں، وہ دفتر نال رابطہ کرے، انہیں کو پوچھے جو کتنا ٹیلاں ضرورت ہیں۔ یہ جب تک ٹیلاں لگیاں راسن یا رنگ راسی، یہ تواڈے سارے واسطے صدقہ جاریہ ہے۔ اللہ تو دعا العمل دی توفیق عطا فرماوے۔ وآخر دعوانا الحمدللہ۔